میرا داتا عرش والا نام اس دا ہے سب تو اعلیٰ میرا داتا عرش والا نام اس دا ہے سب تو اعلیٰ میرا داتا عرش والا نام اس دا ہے سب تو اعلیٰ ساری دنیا طرف ستاوے ساری دنیا طرف ستاوے خالی نہ موڑے جڑا آوے خالی نہ موڑے جڑا آوے جھولی بردے رب تعالی جھولی بردے رب تعالی نام اس دا ہے سب تو اعلیٰ جھولی بردے رب تعالی نام اس دا ہے سب تو اعلیٰ میرا مولا عرش والا نام اس دا ہے سب تو اعلیٰ میرا داتا عرش والا سب دا داتا ہے عرش والا نام اس دا ہے سب تو اعلیٰ سوالی اس دے سارے صحابی سوالی اس دے سارے صحابی اسے تو منگ دے اج بے وہابی اسے تو منگ دے اج بے وہابی اسی منگ دے او دین والا سبحان اللہ اسی منگ دے او داتا اسی منگ دے او دین والا نام اس دا ہے سب تو اعلیٰ نام اس دا ہے سب تو اعلیٰ ساری دنیا طرف ستاوے خالی نہ موڑے چہرہ آوے اور کیوں نہ کہ جوان اللہ کون کرے انکار تیری شان دا اللہ کون کرے انکار تیری شان دا تو اے مالک کرنا اللہ تو اے رازق کرنا کل جہانا دا تو اے مالک کرنا کل جہانا دا تو اے مالک کرنا رب تو اے مخلوق مکری بنائی ہے کوئی تیرا باغی ہے کوئی سودائی ہے کوئی تیرا باغی ہے کوئی سودائی ہے کئی ساری عمر نہ نیتی کئی ساری عمر نہ نیتی کئی رب دے پھر نمسیتی شوق ازان دا شوق ازان دا کون کرے انکار اللہ جی کون کرے انکار تیری شان دا تو اے مالک کرنا اللہ تو اے رازق کرنا کل جہانا دا تو اے مالک کرنا رب تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں اللہ سنیا تیری رحمت تے در کھلنے تیری رحمت تے در کھلنے
کئی یاد کرن کئی بھولن فرق ایمان دا فرق ایمان دا کون کرے انکار اللہ جی کون کرے انکار تیریاں شاناں دا تو اے مالک کلا اللہ تو اے رازق کلا کل زمانہ دا تو اے مالک کلا جڑے لوگی اللہ تیرے در پہ آؤندے نے چولیاں بار بار کر رو جاندے نے حضور دے وزیار اگلا جملہ بڑی پیارا میری جماعت دے عظیم مبلغ مناظر اسلام خطیب پاکستان حضرت مولانا محمد نواز جی مزار حافظہ اللہ تعالیٰ دی وجودی دے اندر جملہ پیش کر رہے ہیں کن لاغے سنیا دے امام دادا ہوئے گا بڑی محبت دے نال جیڑے لوگی اللہ تیرے تاری اندے آندے نے چولیاں بار بار کر رو جاندے نے چولیاں بار بار کر رو جاندے نے تم رکھنا ہے آپ خیال اللہ سنیا تم ڈانٹا لجپال تم رکھنا ہے آپ خیال اپنے مہمان دا تم رکھنا ہے آپ خیال اپنے مہمان دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیریاں شاناں دا کون کرے انکار وقت بڑا کم ہے نادیاں کلام دے جو تمہیں سناواں گل مقاماں جنہیں سینے دے اندر کالی کمی بنے دم پیارے سرکار دی نات بڑی محبت دینا سمان فرماؤ یاد رکھنا نات پڑھنا حضرت حسام دی سنت نات سماعت کرنا میری سرکار دی سنت سبحان اللہ تائیں تیرا میرا دی مربانی گلی گلی کچھ پنڈ پنڈ جان جان پیغام دیتا پھرتا ہے سانو تے اللہ رب العالمین نے وہ پیران تا فرمایا ہے جیڑا پیران تا پیرے بدر منیر شیما تبیر مطلب کہیں کی سامت بچوں کی لیے تائیں تیرا میرا دی مربانی پیغام لے کے آیا ہے سو بار اسی غرازیم کریے شکر نمانا سانڈی ونڈ محمد آیا سرور تو جہانا وہ سانڈی ونڈ محمد آیا سرور تو جہانا لوگ کرانو لے کر جامل اٹھ بکریاں گائی اسی کرانو لے کر جائیے حوضے کو سردا سائی جناب اللہ تعالی لوگ کرانو لے کر جامل اٹھ بکریاں گائی اسی کرانو لے کر جائیے حوضے کو سردا سائی لوگاں دی دولت مکدی آخر مک جاوے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے تائیں کہنا چاہ رہا ساڈا پیر محمد لوگوں جڑا منتا ہے لال وہ سبحان اللہ جنا پیرا منت لال ذرا پیار نال مسکرا کے آپ سبحان اللہ میرا پیر محمد لوگوں جڑا منتا ہے لال ساڈا پیر محمد لوگ جڑا منتا ہے لال نہیں
رب نے بنایا کوئی جیدی دنیا دے بے مثال نہیں رب نے بنایا کوئی جیدی دنیا دے بے مثال نبیاں دا نبی سارے جگ دا نبی نبیاں دا نبی سارے جگ دا نبی سارے جگ دا نبی سونا رب دا نبی اچ مرد پہ لے کے آیا سبحان اللہ اچ مرد پہ لے کے آیا جیدی دنیا دے بے مثال ساڈا پیر محمد لوگ جیڑا منت آگے لال صلی اللہ علیہ وسلم نہیں رب نے بنایا کوئی جیدی دنیا دے بے مثال بڑی آن والا بڑی شان والا بڑی آن والا بڑی شان والا نبیان نماز پڑھان والا اقصا وچ پہنچے آقا اقصا وچ پہنچے آقا جبریل سی خادم نال اقصا وچ پہنچے آقا جبریل سی خادم نال میرا پیر محمد لوگ جیڑا منت آگے لال نہیں رب نے بنایا کوئی جیدی دنیا دے مثال او تے موڈ تے کملی کالی سبحان اللہ او تے موڈ تے کملی کالی سونا ہوز کو سردا والی انا آتوینا کل کوثر انا آتوینا کل کوثر فرما میں ذل جلال ساڈا پیر محمد لوگ جڑا منت آگے لال نہیں رب نے بنایا کوئی جیدی دنیا